سیدہ آمنہ سلام اللہ علیہا رات دیاں تاریکیاں دے اندر بیٹھی ہاتھ اٹھا کے کہہ رہی ہے یا اللہ میرا بیٹا متقی ہوئے گا، یا اللہ میرا بیٹا پرہیزگار ہوئے گا، یا اللہ میرا بیٹا عابد ہوئے گا، یا اللہ میرا بیٹا ساجد ہوئے گا، یا اللہ میرا بیٹا زاہد ہوئے گا، یا اللہ میرا بیٹا امام ہوئے گا۔ مشیت مسکرا کے کہندیے نہیں آمنہ او صرف امام نہیں، او نبیاں دا بھی امام ہوئے گا، او کائنات دا بھی امام ہوئے گا، او متقین دا بھی امام ہوئے گا، او صابرین دا بھی امام ہوئے گا، او ساجدین دا بھی امام ہوئے گا، او راکعین دا بھی امام ہوئے گا، او زاہدین دا بھی امام ہوئے گا، او ولیاں دا بھی امام ہوئے گا، او صحابہ دا بھی امام ہوئے گا۔ نی آمنہ تیرا بیٹا کائنات دے ذرے ذرے تے قطرے قطرے دا امام ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے ماں دیاں دعاواں سن جنہاں نے میرے محبوب نو اتنے مقام تے پہنچا دیتا ہے۔ جڑاں والے دے رہن والے گرد و نواح تو آن والے دور دراز دیہاتاں تو آن والے جنہاں نو ماں دیاں دعاواں ہون انہاں نو ستے خیراں ہوندیاں نے۔ ماں دیاں دعاواں دور الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن لم يجعل الله له نورا فما له من نور۔ وقال تعالى في مقام آخر وولدته أمه كرها ووضعته كرها سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما رب زدني علما رب زدني علما۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ وہ مائیں پیدا کرتی تھیں نمازی دھنی تلوار کے میدان کے غازی۔ وہ مائیں جب کہ لیتی تھیں بلائیں یوں بیٹے کے لیے کرتی تھیں دعائیں۔
عبادت میں کٹے بیٹا جوانی، شہادت میں ختم ہو زندگانی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم بزرگوں، دوستوں اور بھائیوں، با شرم، با حیا، با پردہ بہنوں، بیٹیوں، مائیوں، عزیزہ بچیوں، آج دے جمعۃ المبارک دے اندر نسبت پیغمبر صلی اللہ علیہ وسلم دے عنوان تے بیان عرض کرنا چاہتا سا کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے نال نسبت کنی اچھی اور بڑی چیز ہے۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے نبی کو یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی نسبت دے اندر رب نے بڑا نور رکھے ہے۔ اللہ دے محبوب نے فرمایا اللہم اجعل فی قلبی نورا، اللہ میرے دل وچ بھی نور پیدا فرما، وجعل فی وجہی نورا، اللہ میرے چہرے وچ بھی نور پیدا فرما، وجعل فی بصری نورا، اور میری نظر وچ بھی نور پیدا فرما، وفی سمعی نورا، اور میری سماعت وچ بھی نور پیدا فرما، وفی حفظی نورا، اور میرے حافظے اندر بھی نور پیدا فرما، وفی صدری نورا، اور میرے سینے دے اندر بھی نور پیدا فرما، وفی یدی نورا، اور میرے ہاتھ وچ بھی نور پیدا فرما، وفی رجلی نورا، اور میرے پیران دے اندر بھی نور پیدا فرما۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نور علی نور نے، نور من نور اللہ نہیں، اللہ دا نور صفات، کمالات اور ذات یکتا، فرد، واحد، احد، اول، آخر، ظاہر، باطن کلا ہے، اس دے نال اس دا کوئی پیارا شریک نہیں، لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ اصحاب سنت والجماعت دا عقیدہ ہے، ساڈے پیارے پیغمبر دا بولنا بھی نور ہے، آپ دا مسکرانا بھی نور ہے، آپ دا رونا بھی نور ہے، آپ دا چلنا بھی نور ہے، آپ دا بیٹھنا بھی نور ہے، آپ دا اٹھنا بھی نور ہے، آپ دا سونا بھی نور ہے، آپ دا جاگنا بھی نور ہے، آپ دا کھانا بھی نور ہے، آپ دا نکاح کرنا بھی نور ہے، آپ دے اولاد بھی نور ہے۔ ہاں، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی اولاد بھی نور ہے۔ اسے واسطے حضرت عثمان رضی اللہ عنہ ذن نورین کہندے، دو نوراں والا، کہ پیغمبر دیاں دو بیٹیاں حضرت عثمان دے گھر سن، تے نبی دیاں دوویں بیٹیاں نور سن، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ فرماندے نے میں چمکدا ہویا روشن سورج اس دنیا دے اتے بھیجے کہ اس جگہ تے سورج دی روشنی نہیں پہنچ سکتی جتھے آمنہ دے لال دی روشنی پہنچ جاندی ہے۔ اج میرے دلی جذبات، احساسات اور خیالات اور حالات و واقعات یہی سن کہ میں اس تے تقریر کردہ، لیکن میرے کوئی دو دوست بیر بیٹھے میرے نال تکرار کر رہے سن، یا پتہ نہیں میرے نال پیار کر رہے سن کہ بڑی مدت ہو گئی ہے، بڑا زمانہ گزر گیا ہے، ماں دی عظمت تے بیان ہونا چاہیے، تے کوئی بھی خطیب ایمرجنسی بیان نہیں کر سکتا جدو تک کوئی تیاری نہ ہوئے۔ بہرحال بار بار وہ مینوں کہہ رہے سن کہ ساڈی منت سماجت درخواست تے میں انہوں نے عرض کر رہا سا، میرا بھی التماس ہے
مہربانی کرو تے اگلے جمعے انشاءاللہ ماں دی عظمت عزت شرافت دیانت صداقت اور ماں دی عزت و عظمت تے عرض کرانگا. انہاں گیا نہیں ساڈے بندیاں نے باہر جانا ہے, انہاں کیسٹاں لے جانیاں نے. اصل رولا کیسٹاں دا پی گیا ہے, کیسٹاں والیاں نو کیسٹاں دی ہوندی ہے. چلو اسی سمجھنے ہیں یہ بھی ایک تبلیغ ہے. دعا کرو اللہ تعالیٰ اس دے ذریعے بھی پوری دنیا نو ہدایت نصیب فرمائے. بہت سارے لوگ کیسٹ تے بیان سن کے اللہ دی رحمت وال دھیان کردے نے. امیر شریعت سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ دے بارے یہ ایک بہت بڑے بزرگ حضرت شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دے بارے میں سنے کہ ایک بندہ بڑا دورو آیا, پنڈوں آیا, بڑا سادہ اور بڑا اس دے جسم تے کپڑیاں تے گرد و غبار. اس نے کہا شاہ صاحب میں تے بڑا دوروں آیا, بیان تھوڑا میں نہیں سن سکیا تے تسی تے بیان کر بھی چکے ہو تے میں ہن بڑا پریشان ہاں. انہاں فرمایا ایتھے بیٹھ جا, جیڑا بیان لکھاں واسطے کیتے سی وہ سارا بیان ایک واسطے کر دیتا تے مینوں بڑا انہاں نے مجبور کیتا ہے. تے بہرحال ایمرجنسی تے کوئی بات بندے دے ذہن وچ نہیں بھی ہوندی. بہرحال ماں پھر بھی ماں ہے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماں عزت دا نام ہے, ماں عظمت دا نام ہے, ماں صداقت دا نام ہے, ماں دیانت دا نام ہے, ماں شرافت دا نام ہے. اور ماں اللہ دے محبوب نے فرمایا دوسرے لفظاں دے اندر جنت دا نام ہے. اللہ نے جنت دی نعمت ماں بنائی ہے. باپ دا بھی بڑا مقام ہے. میرے محبوب نے فرمایا باپ فرش تے ناراض ہو جائے, عرش والا عرش تے ناراض ہو جاندے, باپ راضی ہو جائے رب بھی راضی ہو جاندے. لیکن ماں دا مقام اتنا اونچا ہے کہ اللہ دے محبوب صحابی رضی اللہ عنہ عرض کر رہے نے آقا میں کس دی خدمت کراں؟ فرمایا ماں دی. دوسری دفعہ عرض کیتی کس دی خدمت کراں؟ فرمایا ماں دی. تیسری دفعہ عرض کیتی آقا میں کس دی خدمت کراں؟ فرمایا ماں دی. چوتھی دفعہ عرض کیتی فرمایا ہاں ہاں باپ نو بھی ناراض نہ کرنا, او تیری جنت دا دروازہ ہے, چاہویں تے اس نو کھول لے اور چاہویں تے اس نو بند کر دے. باپ راضی ہو گیا اللہ جنت دا در کھول دے گا, باپ ناراض ہو گیا اللہ جنت دے دروازے بند کر دے گا. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے سن کاش میری اماں آمنہ کدی زندہ ہوندی, میں ماں نو مٹھیاں بھردا, میں ماں دی خدمت کردا, میں ماں واسطے پانی بھردا, میں ماں واسطے روٹی پکاندا, میں ماں واسطے بسترا بچھاندا, میں ماں دی ساری خدمت کردا. آقا علیہ الصلوۃ والسلام خود فرماندے سن کدے کدے فرض نماز تو فارغ ہو کے اکھاں وچوں ہنجواں دی جڑی لگ جاندی سی اور صحابہ عرض کردے سن محبوب علیہ الصلوۃ والسلام کوئی بات معلوم نہیں ہوئی تسی رو رہے ہو. حضور فرماندے سن دل وچ جذبہ پیدا ہوئے کہ اماں حلیمہ سعدیہ دی خدمت تے میں کیتی ہے پر اپنی اماں آمنہ دی میں خدمت نہیں کر سکیا. میرے دل وچ یہ جذبہ اٹھدا ہے میں ایتھے نماز پڑھاندا ہوندا, میری اماں حجرے وچ بیٹھی ہوندی تے حجرے دے دروازے چوں اپنا سر بیر کڈ کے مینوں آواز دیندی بیٹا محمد صلی اللہ علیہ وسلم, تے میں نماز توڑ دیندا, میں اماں دا حکم پورا کردا, میں نماز توڑ کے کہندا جی اماں حاضر اماں. ایک میرے دل دی تمنا ماں دی محبت کنی عظمت والی ہے کہ اللہ دے محبوب نماز وچ بھی بے قرار ہو جاندے نے, نماز وچ بھی بے تاب ہو جاندے نے. ماں دی یاد ستا رہی ہے. سیدہ آمنہ سلام اللہ علیہا دے بارے عرض ضرور کراں کہ اگر آمنہ منوں بھی عظمت ملی وہ بھی میرے پیارے پیغمبر علیہ السلام دی نسبت دی وجہ تو ملی کہ میرے محمد دی ماں ہے صلی اللہ علیہ وسلم. لکھاں ماواں اس ماں دے قدمہ تے قربان کراں جیڑی ماں رات نو روندی ہے, سسک دیے, بلک دیے, دکھاں دی زندگی گزار دی بغیر خامن دے, دعا کر دیے اللہ بیٹا ایسا عطا کر میرے دکھ دور ہو جان, میریاں پریشانیاں دور ہو جان. اللہ نے صرف آمنہ واسطے نہیں ساری کائنات واسطے
قیامت تک آن والے انسان واسطے اللہ دے محبوب نو ایسا رحمت بنایا کہ صرف آمنہ دے دکھ دور نہیں ہوئے، اللہ نے پوری امت دے دکھ دور کر دیتے۔ آقا علیہ السلام تشریف لے آئے، سید عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے میں بھی آپ دی لاڈلی بیوی سی، میں عرض کی تھی آقا آج میرے واسطے دعا تے کر دیو۔ اللہ دے محبوب نے ہاتھ اٹھائے، فرمایا یا اللہ عائشہ دی مغفرت فرما، اس دے او گناہ بھی معاف فرما جڑے جان بوجھ کے ہو گئے، جڑے ختن ہو گئے، جڑے چھپ کے ہو گئے، جڑے اعلانیہ ہو گئے، اللہ سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ حضرت عائشہ رضی اللہ عنہ فرما دیا نے میں آقا علیہ السلام دی محبوبہ بھی بڑی سی، لاڈلی بھی بڑی سی، میں خوشی دے نال اپنا سر حضور دی گود وچ رکھ دیتا، میں کہ اللہ تھوڑا بھلا کرے، تسی میرے واسطے دعا کیتی۔ حضور نے فرمایا عائشہ اتنی کیوں خوش ہو رہی ہیں؟ عرض کیتی آقا آج تسا میرے واسطے دعا کیتی ہے، یا اللہ عائشہ دی مغفرت فرما، ایدے سارے گناہ معاف فرما۔ میرے محبوب نے فرمایا عائشہ سن، تیرے واسطے میں ایک دفعہ دعا کیتی ہے، اے دعا ہر نماز دے بعد دن دے اندر 5 دفعہ نہیں 10 دفعہ میں اپنی امت واسطے کردہ ماں، حسن و حسین واسطے نہیں، فاطمہ واسطے نہیں، خدیجہ ام سلمہ واسطے نہیں، میمونہ ماریہ قبطیہ واسطے نہیں، ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہن اجمعین واسطے نہیں، کس واسطے دعا کر دیں؟ اپنی امت واسطے دعا، اللہ میری امت دے گناہاں نو نہ دیکھیں، محمد دیاں روندیاں دعاواں نو دیکھیں۔ میرے آقا نے بھی دعاواں بڑیاں کیتیاں، پر سیدہ آمنہ سلام اللہ علیہ نے بھی دعاواں بڑیاں کیتیاں۔ تاریخ اسلام والی اٹھا کے دیکھو، اس دے اندر لکھے سیدہ آمنہ سلام اللہ علیہ رات دیاں تاریکیاں دے اندر بیٹھی ہاتھ اٹھا کے کہہ رہی ہے یا اللہ میرا بیٹا متقی ہوئے گا، یا اللہ میرا بیٹا پرہیزگار ہوئے گا، یا اللہ میرا بیٹا عابد ہوئے گا، یا اللہ میرا بیٹا ساجد ہوئے گا، یا اللہ میرا بیٹا زاہد ہوئے گا، یا اللہ میرا بیٹا امام ہوئے گا۔ مشیت مسکرا کے کہن دیے نہیں آمنہ او صرف امام نہیں، او نبیاں دا بھی امام ہوئے گا، او کائنات دا بھی امام ہوئے گا، او متقین دا بھی امام ہوئے گا، او صابرین دا بھی امام ہوئے گا، او ساجدین دا بھی امام ہوئے گا، او راکعین دا بھی امام ہوئے گا، او زاہدین دا بھی امام ہوئے گا، او ولیاں دا بھی امام ہوئے گا، او صحابہ دا بھی امام ہوئے گا۔ نی آمنہ تیرا بیٹا کائنات دے ذرے ذرے تے قطرے قطرے دا امام ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے ماں دیاں دعاواں سن جنہاں نے میرے محبوب نو اتنے مقام تے پہنچا دیتا ہے۔ جڑاں والے دے رہن والے گرد و نواح تو آن والے دور دراز دیہاتاں تو آن والے جنہاں نو ماں دیاں دعاواں ہون انہاں نو ستے خیراں ہوندیاں نے۔ ماں دیاں دعاواں دور بلاواں میں کہنا جنت دیاں چھاواں جنہاں نو ماواں دیاں دعاواں لگ جان او کنگال بھی امیر بن جاندے نے۔ جنہاں نو ماں دیاں دعاواں لگ جان او فقیر بھی رئیس بن جاندے نے۔ جنہاں نو ماں دیاں دعاواں لگ جان او برے بھی چنگے بن جاندے نے۔ جنہاں نو ماں دیاں دعاواں لگ جان اللہ دی قسمیں او چور بھی ابدال بن جاندے نے۔ جنہاں نو ماں دیاں دعاواں لگ جان او ڈاکو بھی کتب بن جاندے نے۔ جنہاں نو ماں دیاں دعاواں لگ جان او بیٹے بھی اللہ دے ولی بن جاندے نے۔ سیدہ آمنہ سلام اللہ علیہ اپنے بیٹے واسطے دعا کر رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بھی کھڑا اللہ اللہ تے میرے محبوب بھی کھڑے کی دیکھنے
ایک اٹھنی تے عورت سوارے، بڑا گرد و غبار ہے، بڑا عجیب حال ہے۔ آقا علیہ السلام نے جدو دیکھیا اپنے تو کوئی نہیں بھولدا، میرے محبوب دوڑ دے چلے گئے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کہندے نے میں پیچھے پیچھے تے میرے محبوب اگے اگے کی دیکھنا وا۔ میں عرض کیتی میرے آقا اتنا تیز نہ چلو، میں تواڈے دروازے تے، عمر آپ دے دروازے تے، عثمان آپ دے دروازے تے، علی آپ دے دروازے تے، طلحہ آپ دے دروازے تے، زبیر آپ دے دروازے تے، سعد آپ دے دروازے تے، سعید آپ دے دروازے تے، عبد الرحمن آپ دے دروازے تے، عبداللہ ابن مسعود آپ دے دروازے تے، ابو عبیدہ آپ دے دروازے تے، جبرائیل عرشاں تو اتر کے ادب دے نال آپ دے دروازے تے۔ میرے محبوب اتنا تیز کیوں چل دے ہو؟ آپ دی چادر مبارک کندھیاں مبارکاں تو بار بار گر پیندی ہے۔ میرے آقا فرماندے نے یار صدیق تینوں نہیں پتہ جدو مکے دے اندر 300 دائیاں آئیاں سن تے کسے دائی نے مینوں سینے نال نہیں سی لایا، امیران دے کار لبدیاں سن، پیسے لبدیاں سن، شاباش لبدیاں سن، انعام لبدیاں سن۔ یار صدیق میری اماں آمنہ تو پوچھ دیاں سن اس بچے دا باپ زندہ ہے تے میری اماں کہندی سی نہیں ایدا تے باپ اللہ نو پیارا ہو گئے تے مینوں چھوڑ کے چلیاں جاندیاں سن۔ او 300 دائیاں واپس چلیاں گئیاں تے حلیمہ میری ماں چل دی آئی۔ یار صدیق اے میری او ماں ہے جنہیں یتیمی وچ مینوں سینے نال لایا سی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا چل دے اٹھنی نو روک دے نے، اس دی مہار پھڑ دے نے، اٹھنی نو بٹھان دے نے، اس چادر نو بچھا دیندے نے جس دیاں قسم عرش والا کھاندا ہے۔ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ آقا علیہ السلام فرماتے ہیں یار صدیق اج میں اماں دی خدمت کر کے اپنے رب کولو جنت لینا چاہنا وا۔ میرے آقا نے چادر بچھائیے، سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کہندے نے آقا جی میں کس واسطے ہوں؟ میں غلام حاضر ہوں، میں خادم حاضر ہوں۔ آپ فرماندے نے نا صدیق اپنی ماں دی خدمت میں خود کرانگا، پانی خود لے کے آئے، جو شربت موجود سی خود لے کے آئے۔ فرمایا نہیں اماں پانی پی کے میرے واسطے دعا کرنا، میرے محبوب نو اماں دی دعا دی انتظار ہے۔ میرے آقا اپنی ماں نو کہندے نے نی اماں میرے واسطے دعا کرنا تے اماں حلیمہ دے ہاتھ اٹھ جاندے نے۔ اماں حلیمہ کہندیاں نے میں بیٹا اللہ تینوں پوری کائنات دا نبی بنا دے میں۔ اے اماں حلیمہ دی دعا ہے تے میرے رب نے انج دی ماں دی دعا سنیے جے رب نے کہا ہے نی حلیمہ دنیا تے نبی بڑے ہیں نے، دنیا تے رسول بڑے ہیں نے، دنیا تے پیغمبر بڑے ہیں نے، کوئی بستی دا نبی، کوئی پنڈ دا نبی، کوئی شہر دا نبی، کوئی قبیلے دا نبی، کوئی برادری دا نبی، کوئی بازار دا نبی، بڑے نبی آئے نے 1,44,000 یا کم و بیش 24,000 نبی آئے نے۔ فرمایا نی حلیمہ میں اس تیرے بیٹے نو انج دا نبی بناواں گا، اے حجراں دا بھی نبی، اے شجراں دا بھی نبی، اے پرندیاں دا بھی نبی، اے درندیاں دا بھی نبی، اے انساناں دا بھی نبی، اے جناں دا بھی نبی، اے حیواناں دا بھی نبی، اے سردیاں گرمیاں دا بھی نبی، ہر زمین دے ذرے ذرے دا نبی۔ نی حلیمہ میں تیری دعا انی قبول کیتی ہے جے تیرے بیٹے نو میں نبیاں دا بھی نبی بناواں گا۔
اللہ اکبر کبیرہ۔ اللہ دی قسمیں ماں دیاں محبتاں بھول دیاں کوئی نہیں، ماں دیاں عظمتاں بھول دیاں کوئی نہیں۔ اے لوگوں، ماں مقام والی چیز ہے، مقام والی نعمت ہے۔ بچہ روے ماں روندی ہے، بچہ تڑپے ماں تڑپ دیے۔ بچے نو بخار بعد وچ ہوندا ہے، ماں نو بخار پہلے ہو جاندا ہے۔ کون نہیں جاندا مکے دی بے آب و گیا وادی، جتھے کنک کوئی نہیں، جتھے کماند کوئی نہیں، جتھے منجی کوئی نہیں، جتھے فصل کوئی نہیں، جتھے پانی کوئی نہیں، جتھے خوراک بھی کوئی نہیں تے پانی دا انتظام بھی کوئی نہیں۔ اللہ دا حکم ہویا، میرے پیارے خلیل عرض کیتی جی رب جلیل، فرمایا پتر تے میں 87 سال بعد دیتا ہے، جے نہیں دیتا تے 87 سال تک نہیں دیتا، تے جے دین تے آیا وا تے بڑھاپے وچ دے دیتا ہے تے اتنے عرصے دے بعد ملیا ہے۔ تے جڑے لاڈلے بچے ہوندے نے ماں باپ نو بڑے پیارے ہوندے نے، ماں باپ انہاں واسطے اپنی جان قربان کرنا سعادت سمجھدے نے۔ ہر ماں دا دل کردا ہے میں بچے نال لاڈ دیاں گلاں کراں، ہر باپ دا دل کردا ہے میں بچے نال پیار دیاں گلاں کراں، میں موڈیاں تے بٹھاواں، میں بازار وچ لے جاواں، میں ہر ویلے بچے نال کھیلدا رہواں۔ اللہ دا حکم آیا خلیل پتر تے اسماعیل میں دیتا ہے، پر اشارہ کرن دی اجازت کوئی نہیں۔ اللہ اللہ باپ دا دل کردا ہے میں کہاں میرا چن جیسا بیٹا ہے، میرا پھول جیسا بیٹا ہے، میرا پیارا بیٹا ہے، فرمایا اجازت کوئی نہیں۔ یا اللہ میں کی کراں؟ فرمایا اپنی گھر والی نو تے اپنے پیارے بچے نو اتھے چھڈ کے آؤ جتھے آلا تک کوٹھا بھی کوئی نہیں، اٹ بھی کوئی نہیں، مکان بھی کوئی نہیں، اتھے گھاہ دا تنکا بھی کوئی نہیں، درخت بھی کوئی نہیں، پتھر پہاڑ کالے رنگ دے نے، بڑے اچھے اچھے پہاڑ نے، بڑیاں خوفناک وادیاں نے۔ میرا خلیل جی رب جلیل فرمایا جا چلا جا۔ اللہ دے خلیل اپنی گھر والی نو کہندے نے اج سفر دی ضرورت پہ گئی ہے، بچہ بھی نال ہے، اے معصوم بچہ انگلیاں منہ وچ پاندا، اماں دا دودھ پین والا بچہ اٹھا کے ہاجرہ چلی، سیدہ ہاجرہ سلام اللہ علیہا پیچھے پیچھے تے اللہ دے خلیل اگے اگے۔ کھجوراں بھی تھوڑیاں ساریاں لے لیاں، پانی بھی تھوڑا سارا لے رہا۔ جدو مقام تے پہنچے تے کہندے نے نہیں ہاجرہ ایتھے بیٹھ جا۔ سیدہ ہاجرہ بیٹھ گئیاں، بچہ گود وچ پا دیتا، واپس آن لگ پے، کھجوراں بھی رکھ دتیاں، پانی بھی رکھ دیتا تے سیدہ ہاجرہ کہندیاں نے اللہ دے خلیل مینوں تے پتہ نہیں سی کی کر کے جا رہے ہو، جے میرا نہیں سوچیا اس معصوم دا تے سوچیا ہوندا جڑا رو رو کے منگیا سی، دعاواں کر کر کے منگیا سی۔ پہلی شادی وچوں بچہ نہیں سی ہویا، دوسرا نکاح کیتا سی تے بڑے لاڈ تے پیار دے نال اے بچہ ملیا سی، اے دا تے کچھ سوچ لیندے۔ اللہ دے خلیل زبان وچوں نہیں بول دے، شہادت والی انگلی آسمان وال کر کے کہندے نے نی ہاجرہ امرنی ربی، اے میرے رب دا حکم ہے، اے ہاجرہ بھی تے خلیل دی گھر والی ہے کہ آج رب دا حکم ہے تے اللہ دے خلیل چلے جاؤ، جیڑا رب تھانوں اگ دے اندر کلیاں نہیں چھڑدا او سانو جنگل وچ بھی کلیاں نہیں چھڑے گا۔ میں تینوں ماں دی ممتا عرض کرنا چاہنا وا، سیدہ ہاجرہ سلام اللہ علیہا اللہ اکبر کبیرہ، اے ماں چاند دن گزرے، کھجوراں بھی ختم ہو گئیاں، پانی بھی ختم ہو گیا، بندے دا کھان دے بغیر گزارا ہو سکتا ہے پر پانی دے بغیر گزارا نہیں ہو سکتا۔ گرمی بڑی مشہور ہے، عرب دی گرمی بڑی سخت ہے، آسمان تو سورج انگارے برسا رہے تے بچہ بلکدا ہے، سسکدا تے تڑپدا ہے، ایڑیاں زمین پتھریلی تے مار دے۔ ماں دی ممتا بے قرار ہو گئی ہے، ماں کہندی ہے
آپ نہ کھاواں کوئی پرواہ نہیں، میرا بچہ کھا لے، آپ نہ پیواں کوئی پرواہ نہیں، میرا بچہ پی لے، آپ نہ سواں کوئی پرواہ نہیں، میرا بچہ آرام کر لے۔ ماں پتر نو دیکھ دیے تے چلن دا انداز اللہ دے قرآن نے نقل کیتا ہے، مفسرین کرام نے فرمایا ہے بندہ ہمیشہ چلدا ہوئے تے رخ پھیر کے چلدا ہے، اگر حاجرہ اس طرح چل دیاں نے تے بچے تو نظر ہٹ جاندی ہے، پر سیدہ حاجرہ بچے نو بھی دیکھ دیے تے اپنے پچھلیاں پیراں تے چل دیے۔ اللہ اللہ ویکھے نا جتھے رستہ بھی پتھریلا ہوئے، علاقہ بھی پہاڑی ہوئے، جگہ بھی نیویں اونچی ہوئے، بندہ سامنے دیکھ دیکھ کے چل دے کدھرے مینو ٹھوکر نہ لگے، میں ڈگ نہ جاواں، جے پہاڑی ہوئے مینو جان دا خطرہ ہے میں تلے گر جاواں گا، پر میں ماں دا ماں دی مامتا تو قربان کیوں نہ جاواں۔ سیدہ حاجرہ حضرت اسماعیل تو نظر ہٹاندی کوئی نہیں، ایویں دیکھ دی آندی ہے، صفا تو مروہ تک پچھلیاں پیراں تے چل دیے تے مروہ تو صفا تے سدھیاں پیراں تے چل دیے تاں جے بچہ سامنے رہے، بچہ اکھاں تو اوجل نہ ہوئے، ایک چکر وچ نظر نہ دیکھیا ہو سکدا ہے کوئی اٹھ چران والا ہوئے، دوسرے چکر وچ دیکھیا ہو سکدا ہے کوئی بکریاں چران والا ہوئے، پر اتھے کنے بکریاں چرانیاں نے، اتھے تے گاہ دا تنکا بھی کوئی نہیں، اتھے تے فصل دا نامو نشان بھی کوئی نہیں، اتھے تے سبزہ بھی کوئی نہیں، بے وادن غیری سی سرن اند بیتک المحرم، 6 چکران دے اندر نظر مخلوق تے رہی، ہو سکتا ہے کسے کول پانی ہوئے 7ویں چکر وچ نظر زمین تو ہٹا کے عرش بری ول کر دیے تے آسمان ول نظراں چاہ کے کہندیے اللہم اسقی من الماء، اے تسیاں نو پانی پلان والے روندیاں دے ہنجو پونجن والے اپنے خلیل دیاں دعاواں بڑیاں قبول کیتیاں نہیں، میں اج اپنے پتر واسطے دعا کرنیاں تے میں اسماعیل دی ماواں تے ماواں دیاں دعاواں تو قبول بڑیاں کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ، رب دی رحمت نو جوش آیا، فرمایا جبرائیل عرض کیتی جی رب جلیل، فرمایا ٹھہر نہیں، دوڑ کے جاؤ جتھے میرا پیارا اسماعیل اپنیاں ایڑیاں رگڑ رہے، تو اپنا مقدس پر مار تے چشمہ میں جاری کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور تسا سنے اے تے پتھریلے پہاڑ نے، اللہ اللہ پختہ زمین، جبرائیل نے پر ماریا، اللہ نے سیدنا اسماعیل علیہ السلام دے قدماں وچوں چشمہ جاری کر دیتا تے سیدہ حاجرہ دیکھ دیاں نے اے صرف چشمہ نہیں، اے پانی دا دریا ہے، بڑا اچھال ہے، اچھلدا پانی ہے، چھالا ماردا پانی ہے، ڈر گئیاں اتھے پانی پانی ہو جائے گا، انہاں پانی اے ویکھے نا پتھراں دے نال بننا بنا دیاں نے، ہو سکدا ہے پانی رک جائے، پانی نو کہندیاں نے وے پانی رک جا، آواز آندی ہے نی سیدہ حاجرہ اینو چلان والا بڑا شازور ہے، اے تیرے حکم نال نہیں رکدا، اے اسے دے حکم نال رکے گا، کہندیاں نے زم زم باذن اللہ، اللہ دے حکم نال ٹھہر جا، سیدہ دی زبان وچوں لفظ نکلیا، اللہ نے پانی اتھے ہی روک دیتا۔ اج بھی دنیا زم زم دے پانی واسطے ترس دی نظر آندی ہے، اج بھی دنیا زم زم دا پانی اتھوں لیا کے برکت واسطے پیندی نظر آندی ہے۔ میرے محبوب نے فرمایا اما حاجرہ اگر اے نہ کہندی زم زم باذن اللہ تے زم زم دا پانی پوری دنیا پیندی، پوری میری امت پیندی، پر میں تینوں عرض کرن لگا واں اے ماں دی مامتا ہے جڑی بڑی بے قرار ہے، بچے واسطے بیٹے واسطے اللہ دی قسمیں پتر ماواں دے دکھ برداشت کر لیندے نے، پر ماواں پتراں دے دکھ برداشت۔ او زمانے دا ایک بدماش کسے دے کہن تے ماں دا کلیجہ کڈ کے جا رہا سی،
پتھر دی ٹھوکر لگی تے کلیجہ ہاتھ وچ گریا تے آواز آئی حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر پتر ساڈی تے خیر تینوں تے چوٹ نہیں نہ لگی. اسے ویلے سوچن لگو ہوئے میں کتھے ماں دا مقام کتھے بڑا بے ضمیر انسان ہاں بڑا بے غیرت انسان ہاں. ایسی ماں جس دے کلیجے وچوں بھی آواز آندی ہے پتر ساڈی خیر ہے تینوں تے چوٹ. میں تھانوں شاید واقعہ سنایا سی انگلینڈ تو ایک رسالہ چھپیا ماں کی مامتا بڑی عجیب ہے. اس دے وچ لکھیا سی کہ زلزلہ آیا ایک بلڈنگ گری اس دی چھت تکون شکل تے تلے آئی ایک کونا بچ گیا. ماں بیٹا اندر سن بچہ چھوٹا سی. ماں نے پتر نو لیا تے گٹھ وچ جا کے بیٹھ گئی. کرین آئی چھت توڑی اس نو ہٹایا. جدو ہٹایا تے 12 دن گزر گئے ہٹاندے دیکھیا تے ماں بھی بے ہوش بچہ بھی بے ہوش. لیکن عجیب معاملہ ہے دیکھیا کہ ماں دیاں ہتھاں دیاں ساریاں انگلیاں زخمی پیراں دیاں انگلی زخمی. انہاں کیا عجیب معاملہ ہے اور تے وجود تے کسے پاسے جسم تے زخم نہیں یہ انگلی کیوں زخمی نے. ہسپتال لے گئے علاج کیتا ہوش آیا. انہاں کہ اللہ دی بندی عجیب معاملہ دیکھیا اللہ نے تھانوں زندگی دیتی ہے اے تیرے ہتھاں دیاں انگلی بھی زخمی پیراں دیاں بھی زخمی عجیب معاملہ ہے. انہیں کیا وجہ ہے 3 دن بعد میری چھاتی وچوں دودھ خشک ہو گیا سی نہ میں روٹی کھادی نہ میں پانی پیتا. میں اپنی بھوک پیاس تے برداشت کر لی لیکن جدوں میرا بچہ روندا سی میرا دل بہراندا سی. میرے ذہن وچ خیال آیا میں بچے نو اپنا خون پلانی ہاں لیکن کس طرح پلاواں. میں اپنی ہاتھ دی انگلی تے چک ماریا خون نکلیا میں بچے دے منہ وچ پا دیتا. اس معصوم نو کی پتا کہ دودھ پی رہے یا خون پی رہے. جدو اس انگلی وچوں خون ختم ہویا میں دوسری انگلی تیسری انگلی چوتھی انگلی پنجویں اسی طرح 10 ہتھاں دیاں انگلیاں 10 پیراں دیاں انگلیاں میں زخمی کر کے اپنے بچے دی پیاس بجھاندی رہیاں. مالک مہربان نے مہربانی کیتی کریم نے کرم کیتا رحیم نے رحم کیتا. اللہ نے ساڈی زندگی بچانی سی اسی بہر آ گیا. میں ہن بھی چاہنی ہاں اللہ میری جان لے لے لیکن میرے بیٹے نو کوئی نقصان نہ ہوئے. ماواں بڑی عظمت والیاں ہوندیاں نے. اولاد باویں ماں باپ دے بارے غلط سوچے لیکن ماں باپ کدی اولاد دے بارے غلط میں سمجھنا او ماں ہی نہیں او بازار دی کنجری ہے او لانتی ہے او نور جہان دی اولاد ہے او یورپ دی اولاد ہے او امریکہ دی اولاد ہے. جیڑے ماں باپ اپنی اولاد واسطے غلط سوچتے ہیں ماواں او ماواں نے جیڑیاں فاطمہ والی سوچ سوچدیاں نے. ماواں او ماواں نے جیڑیاں خدیجہ والی سوچ سوچدیاں نے. ماواں او ماواں نے جیڑیاں ام حبیبہ میمونہ پیغمبر دیاں بیویاں اور نبی علیہ السلام دیاں بیٹیاں والی سوچ سوچدیاں نے. او ماواں نے او ماواں نہیں جیڑیاں اولاد نو فیشن پرستی تے لاندیاں نے جیڑیاں بیٹیاں نو فیشن والے کپڑے پہنا کے بازار پھراندیاں نے. او ماواں نہیں او بازار دیاں کنجریاں نے. میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو عورت نیک ہوئے میری فاطمہ بیٹی دے نال جنت وچ جائے گی. عورت بدکار ہوئے فرمایا بازار دی کنجری بن کے جہنم دا ایندھن بنے گی جہنم دی اگ وچ جلے گی. جنت تے جنت رہی انہوں جنت دی خوشبو بھی نہیں آ سکے گی. ماواں او ماواں ہوندیاں نے جیڑیاں اپنی اولاد واسطے اچھی سوچ سوچدیاں نے. بخاری شریف حدیث دی کتاب ہے. اللہ دا نیک بندہ عابد بندہ زاہد بندہ پرہیزگار بندہ متقی بندہ صوم و صلات دا پابند بندہ ساری رات نفل پڑھن والا بندہ ساری رات اللہ دا قرآن پڑھن والا بندہ تے ماں ہر ویلے اپنے بیٹے نو پیار کر دیے تے کہندی اے وے بیٹا تو نہ آویں میں روٹی نہیں کھاندی تو نہ آویں میں پانی نہیں پیندی تو نہ آویں مینوں نیند نہیں آندی. اے اللہ دا نیک بندہ
برگزیدہ بندہ اپنی کٹیا وچ کھڑا رات نو نفل نماز پڑھ رہے ہیں، اما بیمار ہو گئی، بیماری بڑھ گئی، بڑی بے تاب ہے، بڑی بے قرار ہے۔ میرے محبوب نے فرمایا سکھیو کدی دکھیاں دا حال بھی پتہ کیتا کرو، اپنے سکھ وچ نہ رہے کرو، ہو سکدا ہے اے بیماری کدی تینوں لگ جاوے، ہو سکدا ہے جڑے رب نے اکھاں دتیاں نے او واپس لے لوے، ہو سکدا ہے جڑے رب نے ہاتھ دیتے نے او واپس لے لوے۔ تو کی کر لویں گا؟ تیری طاقت کی ہے، تیری مجال کی ہے؟ اے مسلمانوں، بیماراں دا حال ہسپتالاں دے اندر جا کے دیکھیا کرو نا، تے اس ویلے بندے نو اللہ یاد آ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ماں بڑی بیمار ہو گئی، ماں کہندی ہے وے بیٹا جریج مینوں روٹی دے جا، وے بیٹا جریج میری خبر لے جا۔ پتر نفل نماز پڑھدا رہیا تے دل چ سوچدا رہیا میں تے نفل نماز پڑھ رہا، اماں دی آواز تے جواب دین دی ضرورت کوئی نہیں، اے نفل نماز دے اندر مصروف رہا۔ اللہ اکبر کبیرہ۔ اماں جدو بے قرار ہو گئی، تنگ آ گئی تے کہندی اے وے جریج شالا دن چڑھے تے تیرے تے کسے غلط عورت دا الزام لگ جاوے، اے بندہ تے بڑا نیک ہے، اے بندہ تے بڑا عابد ہے، اے بندہ تے بڑا نفل نماز پڑھن والا ہے، پر اماں دی آواز تے جواب نہیں دیندا۔ شریعت دا مسئلہ ہے، نفل نماز ہوے، اماں دی آواز ہوے، نماز توڑ دیو، اماں دا حکم پہلے پورا کرو، نماز بعد وچ پڑھ لینا، اللہ قبول کر لوے گا۔ اماں دی زبان وچوں بد دعا نکل گئی، دعا کریا کر، شالا کسے ماں دی زبان وچوں بد دعا نہ نکلے۔ جے ماں دی دعا اللہ قبول کردا ہے تے ماں دی بد دعا بھی اللہ دے عرش تے جا کے پہنچ جاندی ہے، اللہ دے دروازے کھٹکھٹاندی ہے۔ صبح سورج چڑھیا، ایک عورت بچہ بازار وچ لے کے آ گئی، لوگاں نے پوچھیا نی مائی تیری تے شادی کوئی نہیں ہوئی، تیرا تے نکاح کوئی نہیں ہویا، اے بچہ کتھوں آیا ہی؟ او عورت کہندی ہے تھانوں نہیں پتا، اے عورت جیڑا او ککھاں دی کلی وچ اللہ اللہ کر دے او کٹیا وچ بیٹھے نفل نمازاں پڑھ دے، او جس دا نام جریج ہے اے اس دا بچہ ہے۔ لوگاں نو بڑا غصہ آیا کہ اتو لا الہ وچو ہور سلام، سانو تے بڑیاں گلاں دس دے، بڑے مسئلے دس دے، اپنے دے کرتوت نہیں۔ لوگاں نے بڑا ماریا، انہاں ماریا سر دیاں بالاں وچ خون آ گیا، داڑھی وچ خون آ گیا، اپنی داڑھی پھڑ کے کہندے عرشاں دے ربا مینوں پتہ تے چل گیا ہے، مینوں ماں دی بد دعا لگ گئی ہے، پر میرے ربا جیڑا میرے تے الزام لگ گیا ہے اے بڑا بہتان ہے، اے بڑا گناہ ہے، اللہ بد اچھا بدنام برا، میں تے چلن دا نہیں رہا، میں گلیاں وچ کس طرح جاواں گا، میں بازار وچ کس طرح جاواں گا، میرے مالک مہربانی کر اے تے میری صفائی دے دے۔ اللہ نے بچے نو طاقت دیتی، بچہ بولیا کہندا او لوگوں میں فلاں بکریاں دے چرواہے دا بچہ ہاں، میں جریج دا بچہ ہوں۔ کوئی نہیں، لوگاں نو ترس آیا، معافی منگ دے نے، ہاتھ جوڑ دے نے، کہندے نے جریج تینوں اسی سونے دی کٹیا بڑھا دینے ہاں لیکن سانو معاف کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ جریج کہندے لوگوں معافی اللہ کولوں میں بھی منگنا، تسی بھی منگو، اصل مسئلہ ہے نہیں، مسئلہ ہے مینوں اماں دی بد دعا لگ گئی ہے۔ میرے رب نے کہا سی لا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما، اپنی اماں تے ابے دے سامنے اف بھی نہ کریا کر، انہاں دے سامنے زور دا بھی نہ بولیا کر، انہاں نو جھڑکیا بھی نہ کر، انہاں نو اے بھی نہ کیا کر، مینوں بڑا پتہ ہے تسی بڑا جان دے ہو۔ وقل لہما قولا کریما، انہاں نو نرم لہجے وچ گل کریا کر۔ واخفض لہما جناح الذل، اپنے ماں باپ دے سامنے جھک جایا کر، اپنے کندھے
جھکا لیا کر، جس طرح مرغی اپنے پراں دے اندر اپنے بچیاں نو چھپا لیندی ہے، تو اپنی ماں باپ نال انج دا نرم سلوک کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ میرے دوستو اور بزرگوں، اللہ دی قسمیں ماں دی بد دعا لگ جائے تے اللہ دی قسمیں امیر بھی فقیر بن جاندے نے، ماں دی بد دعا لگ جائے بڑے بڑے رئیس بھی کنگال بن جاندے نے۔ اسا انہاں لوگاں نو ویکھے جڑے بڑے زمین والے، بڑے پیسے والے، بڑی جائیداد والے ماں دے سر وچ جتیاں مار دے سن، اج گلیاں وچ بھیک منگ دے نے، اج اڈیاں وچ پیسے منگ دے نے، انہاں نو روٹی بھی کوئی نہیں دیندا۔ تے میں گل اج دی نہیں کردا، میں پیارے پیغمبر دے پیارے صحابی رضی اللہ عنہ دی تینوں گل سنانا چاہنا وا۔ اے نبی دا زیارت کرنے والا، اے پیغمبر دی محفل وچ بیٹھن والا، اے پیغمبر دا کلمہ پڑھن والا، ہر ویلے وضوء دے چہرے دی زیارت کرنے والا، آخری وقت آ گیا، موت و حیات دی کشمکش، زبان تے کلمہ جاری نہیں ہو رہا۔ نبی دے پروانے پریشان ہو گئے، یا اللہ معاملہ کیے؟ آقا علیہ السلام دے دربار وچ حاضر خدمت ہوئے، محبوب جی آپ دے پیارے دی زبان تے کلمہ جاری نہیں ہو رہا۔ فرمایا پتہ کرو اس دے ماں باپ زندہ ہون گے۔ جدو پتہ کیتا باپ اللہ نو پیارا ہو چکے سی تے ماں زندہ سی۔ اللہ اکبر کبیرہ۔ جدو ہے دیکھیا آقا علیہ السلام نے پوچھیا نی اماں تو تے زندہ ہے؟ علقمہ تے ناراض تے کوئی نہیں، کہن لگی کیوں نہ ناراض ہواں، پرایاں دے پتھر اننے سخت نہیں لگ دے جتنے اپنے دے پھل پتھراں تو سخت لگ دے نے۔ اپنے دیاں کیتیاں ہویاں گلاں دلاں تے زخم کر جاندیاں نے، تیر تلوار دے زخم مٹ جاندے نے پر گلاں دے زخم مٹ دے کوئی نہیں۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میں بھی گھر بیٹھی ہوندی سا، ایدی بیوی بھی بیٹھی ہوندی سی، اسی دوویں گلاں کر رہیاں ہوندیاں سا۔ اے اپنی بیوی نو نہیں سی کہندا، مینوں کہندا سی، بکریاں چڑھا کے آندا سی تے کہندا سی اماں تینوں گلاں بڑیاں آندیاں نے، ہر ویلے زبان کھولی رکھنی ہے، آخر لخت جگر میرا ہے، نور نظر میرا ہے، مینوں دکھاں نال پالے آئے، دہاڑیاں کر کے پالے آئے، مزدوریاں کر کے پالے آئے، مینوں دکھ بڑا لگدا سی تے میں کیا کماں؟ اللہ تیری آخرت چنگی نہ کرے، اللہ تیری موت اچھی نہ کرے۔ اللہ دے محبوب نے فرمایا نہیں اماں توبہ کر، توبہ معافی منگ اپنے رب کولوں تے پتر نو معاف کر دے۔ کہندی ہے نا ماں نو اپنا اپنی اولاد نال ہوندے نے، میں تے معاف نہیں کرنا۔ فرمایا اچھا میرے پروانے ہو، دیوانے ہو تے مستانے ہو، لکڑیاں لے کے آؤ، علقمہ نو جلاؤ۔ جدو ماں نے سنیا ہاتھ جوڑ کے کہندی ہے کملی والے آؤ، اس گل دا تے مینوں پتہ کوئی نہیں سی، پتر میرا ہوئے میری اکھاں دے سامنے سڑدا نظر آوے باویں جو کہندا رہے، اللہ دی قسمیں میں اللہ واسطے معاف کر دیتا ہے۔ ماں نے معاف کیتا، رب نے رحم کیتا، حضرت علقمہ دی زبان تے کلمہ جاری۔ اللہ معلوم ہویا ماں ناراض ہوئے موت بھی کلمے والی نصیب نہیں ہوندی، تے جے ماں راضی ہوئے تے اللہ کلمے والی موت نصیب کر دیندے۔ مسلمانوں میں انہاں لوگاں دے حالات پڑے نے جنہاں دے ماں باپ ہندو سن، سکھ سن، عیسائی سن، انہاں نے اپنے ماں باپ دی خدمت نہیں چھوڑی، اللہ نال شرک نہیں کیتا، دین دے معاملے دے اندر اللہ دی گل منیے، دنیا دے معاملے دے اندر ماں باپ دی گل منیے۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی یا اللہ میرے نال جنت وچ کون کٹھا ہوئے گا؟ فرمایا پیارے کلیم تیرے نال جنت وچ ایک کسائی جائے گا، بازار وچ گوشت ویچ دے، او دا گوشت سارے تو پہلے وک جاندے، جاؤ اس نو دیکھ لو۔ حضرت موسیٰ علیہ السلام شوق نال چلے، اللہ دے کلیم
میں اس تو پوچھو تے صحیح وہ عمل کیے. انہوں فرمایا میں تیرے گھر مہمان رہنا چاہنا. انہیں کہا بڑی خوشی نال. 7 بسم اللہ. جی بسم اللہ تشریف لے آؤ میں تھوڑی مہمان نوازی کرانگا. انہیں روٹی پکائی حضرت موسیٰ علیہ السلام نو کھلائی اور گوشت پکا کے روٹی ایک جنگلے وچ لے گیا. اتھے دیکھیا تے خنزیر نہیں انہوں دے سامنے رکھ دیتا. واپس آ گیا نماز صرف فرض پڑھی فرض پڑھ کے سو گیا. تہجد کوئی نہ پڑھی. حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا میں تے سمجھا سی تو ساری رات قرآن پڑھنے ساری رات نماز پڑھنے ساری رات اللہ اللہ کرنے ساری رات اللہ دی یاد کرنے تیرا کوئی بڑا عمل ہے تو تے کوئی عمل نہیں کیتا تے تیرے واسطے خوشخبری بڑی ہے. انہیں کہا جی خوشخبری بعد ہی دسنا میری پہلے سن لو. اے خنزیر تے خنزیری میرے ماں باپ نے جدو بنی اسرائیل دیاں شکلاں بگڑیاں سی اللہ نے رشتے بندر خنزیر بنا دیتا سی. انہاں دی شکل بگڑ گئی سی تے میں اللہ دی توحید نو نہیں چھڈیا. میں تھوڑا منن والا میں شرک نہیں کیتا میں ماں باپ دی نہیں منی دین دے معاملے چ رب دی منی ہے تے خدمت انہاں دی میں ضرور کرنا. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا خوش ہو جا اللہ نے جنت وچ تیرا حشر میرے نال کر دیتا ہے. مسلمانوں ماں دی بد دعا تو بچیا کرو مظلوم دی بد دعا تو بچیا کرو مسافر دی بد دعا تو بچیا کرو اور یتیم دی بد دعا تو بھی بچیا کرو. میرے نبی نے فرمایا جس واسطے یتیم بد دعا کر دے او گھر کدی آباد ہو سکدا نہیں. فرمایا جس گھر وچ یتیم ہستا نظر آوے اتھے رب دی رحمت وستی نظر آندی ہے تے جتھے یتیم روندا نظر آوے اتھے گھر اجڑے ہویا نظر آندا ہے. میرے محبوب دا اعلان ہے ماں دی بد دعا تو بچو. میں تھانوں بارہا دفعہ سنا چکیا اے تے میرے بھائی دا تکرار سی بار بار سی بلکہ بے شمار بار سی. میں تھانوں پرانی گل نہیں نویں گل سنانا اور کئی دفعہ پہلے سنا چکیا. چیچا وطنی دے کھلے بازار دے اندر حضرت دین پوری رحمت اللہ علیہ بہت بڑے خطیب بہت بڑے ادیب اور بہت بڑے جلیل القدر عالم سن. پورے پاکستان نہیں بیرون ملک دے اندر بھی انہاں دی دعوت و تبلیغ عام سی. بڑے سادہ خطیب بڑے دل لبھان والے اور بندیاں نو رلان والے سن اور ہنسان والے بھی سن. اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے. فرماندے سن میں چیچا وطنی گیا میں ادھیڑ عمر دا بندہ ویکھیا لیکن دا حال عجیب ویکھیا. اس دے وجود تے پھوڑے نکلے نے پیپ بہ رہے خون نکل رہے مچھر کٹ رہے نے مکھیاں بن بنا رہی نے. او دی آواز انساناں والی نہیں او دی انسان گدیاں تے کتیاں والی سی. انہیں مینوں اپنی آواز نال کیا مولوی میری گل سن مینوں سمجھ نہ آئی. میں قریب ہو گیا معاملہ عجیب ہو گیا. میں پوچھا تو کون ہے؟ انہیں کہا میں فلم دیکھن گیا رات 1 بجے واپس آیا. میری اماں دروازے دے باہر کھڑی سی مینوں دیکھ کے کہن لگی پتر جلدی گھر آیا کر تو نہ آویں مینوں نیند نہیں آندی میں روٹی نہیں کھاندی. پتر تیرے دوستاں نوں پوچھنیاں میرا پیارا کتھے گئے. میرے دوست میرے نال سن میں یار دی یاری نبھان واسطے اماں دے سر وچ چھتر ماریا. میری ماں دی زبان چوں چیخ نکلی عرش تے پہنچی زبان وچوں بد دعا نکلی. کہنے لگی عرش والیا جس میرا یہ جہان اجاڑے اے دے دوویں جہان اجاڑ دے. صبح سورج نہیں چڑھیا رات حالے تک میرے پیر وچ درد اٹھی. ایک پیر کٹیا گیا دوجے وچ اٹھی دوجا کٹیا گیا. ایک ہاتھ وچ درد اٹھی ہاتھ کٹیا گیا دوجے وچ اٹھی دوجا کٹیا گیا. اج میں پیراں تو لولا ہتھاں تو لنگڑا معذور بیٹھا. میرے جسم تے پھوڑن خون پیپ بہ رہے مکھیاں بن بنا رہی مچھر کٹ رہے. میرے مکان دی چھت گری مکان تباہ ہو گیا دکان اجڑ گئی. میں لوگن کہنا روٹی دا ٹکڑا دے دیو سارے کہندن بڑا بے غیرت انسان ہے جس نے اماں دے سر وچ چھتر ماریا سی اس نو کوئی روٹی نہ دیو. مولوی میں بھکھا مر رہا مینوں اے دس میرا اس جہان تے حال ہے میرا اگلے جہان کی حال ہوئے گا. مسلمانوں غور کرو فکر کرو تدبر کرو. اج دی نوجوان نسل اپنی ماں نو کہندی ہے کتی بھونک نہیں کنجری میرے سامنے نہ آ. ماں نو بازاری عورت کہندے نے. ہائے اللہ کیسا وقت آ گیا جس ماں نے بڑیاں دکھاں دے نال بڑیاں مصیبتاں دے نال بڑیاں پریشانیاں دے نال
اولاد نو پالیا سی. میرے کول میرا ایک دوست آیا 7 بیٹیاں دا باپ در بدر پھر رہے ہیں. بیٹے کہندے نے گھروں نکل جا اے تیرا گھر ہی نہیں. مسلمانوں اولاد تے ماں باپ واسطے رحمت سی, ماں باپ واسطے سایہ سی, ماں باپ واسطے آسرا سی, سہارا سی. اگر اولاد ہی ماں باپ نو دھکے دے اے بیچارے غریب کتھے جان. مسلمانوں او داستان میرے دل نو رلا دیندی ہے, میں تینوں سنانا نہیں چاہتا, اتنا عرض کرنا چاہنا اللہ دا واسطے ہی ماں باپ دی قدر کریا کر, قرآن دی قدر کریا کر, قرآن والیاں دی قدر کریا کر, کلمے دی قدر کریا کر, ایمان تے اسلام دی قدر کریا کر. تینوں قدر نہیں, تیرا میرا لگا کچھ نہیں. قدر انہاں کولو پوچھ جڑے اگ دے انگاریاں تے تڑپے, قدر انہاں کولو پوچھ جنہاں دا وجود ٹکڑے ٹکڑے ہو گیا, قدر انہاں کولو پوچھ جنہاں نو لوہے دیاں سیخاں تے چڑھا کے موت دے گھاٹ اتار دیتا گیا, قدر انہاں کولو پوچھ جنہاں نے دین واسطے پتھر کھا دے, قدر انہاں کولو پوچھ جنہاں نے اپنے معصوم بچے قربان کر دیتے. تینوں میری کیڑی قدر ہے؟ تو تے میں سنیا, ایس کنوں سنیا, ایس کنوں کڈیا, اللہ اللہ خیر صلاح. چلو اگلے جمعے سے رمضان وچ بڑا رش ہے, بندہ بڑا بے بس ہے, بڑی نماز ہے, بڑا روزہ ہے, بڑی تلاوت ہے, او بڑی دنیا ہے. اس تو بعد 11 مہینے چھٹی چھٹی ہے. نہیں نہیں, اسلام دی قدر کر, ایمان دی قدر کر, قرآن دی قدر کر, علماء کرام دی قدر کر, اولیاء کرام دی قدر کر, نبی آخر الزمان دی قدر کر, صحابہ کرام دی قدر کر, اپنے باپ دی قدر کر اور اپنی ماں دی قدر کر. جیڑا قدر کرے گا اللہ دل قیامت دی اس دی بھی قدر کرے گا, تے جیڑا نہیں کرے گا اللہ بھی اس دی قدر نہیں کرے گا. ماں کی قدر کو اتنا کر دوں گا بلند کہ دل کے ٹکڑوں کو بھی شہادت کی دعا دینی پڑے. اللہ تینوں میں عمل دی توفیق عطا فرمائے. بآخر دعوانا الحمدللہ. اس سے نہیں کی کوئی سروک. آج کی یہ اس پروگرام کی تمام آڈیو کیسٹ سعید کیسٹ ہاؤس, سعید اسلامی کیسٹ ہاؤس, ان سے آپ احباب خرید سکتے ہیں. اور دیگر بھی ان کے پاس میرے کافی کلام ہیں آڈیو, تو جن احباب کو چاہیے وہ ان سے لے سکتا ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. اے سعید صاحب کس نالے نے جگہ بدلی ہے بھائی, نویں جگہ تے پہنچ جائے جتھے آندے نے, ہمارے جتھے آندے نے. اعلیٰ معیار کی ریکارڈنگ کا مرکز سعید اسلامی کیسٹ سینٹر اینڈ سی ڈی پوائنٹ, عقب مرکزی جامعہ مسجد, گلی نمبر 1, پراچا مارکیٹ, شہر جناوالا. موبائل 0301 72 70 926. والسلام. سعید اسلامی کیسٹ سینٹر, شہر جناوالا. لگن نہیں ہو دیندی تپیوا ماما جدوں مار جان دیاں کہ لکھ آن بہاراں وچ گلشن ول باغ دے مکھ پر تاونا نہیں. واج مارنی نہیں کسے ماں وانگوں تے پوت کے کہ کسے گل لامنا نہیں. جی میں لاڈ لڈائے ماں پیاری انج لاڈ تے کسے بھی لڈاونے نہیں. دل رواندا رہندا تا سب او جان والے نے مڑے کے آمنا نہیں. کوئی کہندا نہیں پوتے گھر آ ماما جدوں مار جان دیاں مائے نی مائے مائے نی مائے آویں گی کیڑی رتے نی مائے آویں گی کیڑی رتے. اللہ سونیاں کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی.
کار کے رحمت اتے نیمائے آویں گی کیڑی رتے ماواں تے پتراں دا ساک انوکھا ماواں تے دھیاں دا ساک انوکھا پوچھ لے پاویں انہاں ساریاں لوکاں پوچھ لے پاویں انہاں ساریاں لوکاں پر ماں بنا نہ کوئی پوچھے نی مائے آویں گی کیڑی رتے جدے اتے راضی یارو اللہ دی سمان او دیاں نصیباں پیچھے جنتاں دی چھان نہیں تے یار ساولا کہندا خدا ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پوت گھر آ ماواں جدوں مر جاندیاں آج دس پروگرام دی آڈیو کیسٹ خطیب شیعہ وکیل صحابہ حضرت علامہ مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب کا ہر جمعہ کا خطبہ سعید اسلامی کیسٹ سینٹر جڑاں والا دے سٹال تو بہترین ریکارڈنگ دے نال حاصل کر سکتے ہو پراونا ہے تو آیا پراونیاں نو جانا پیندا اے ایتھے بندیا پراونا ہے تو آیا پراونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پراونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پراونیاں نو جانا پیندا اے کلا آیا دنیا تے کلے جانا کلے کلا آیا دنیا تے کلے جانا کلے اکھاں میٹ کے تو ٹر جانا چلیا کھ مٹی دیا باویا غور کر کے کیڑی جگہ تے تیرا خمیر جانا کہ تینوں کندھا دے کے ٹورنا جہان نے تینوں کندھا دے کے ٹورنا جہان نے